وإمامنا مستند الخلق أحمد الحامدين رحمة للعالمين محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. مخلص مسلم موحد بھائیو دوستو السلام علیکم. واز اور تقریر دا جتنا قدر حصہ ضروری ہے بفضل اللہ و برحمتہ الحمدللہ ثم الحمدللہ. اج دن دے اجلاساں وچ بھی اور پھر رات دے اس اجلاس کے اندر بھی واز اور جلسے دا تقریباً حق ادا ہو چکے ہیں. اللہ رب العزت علماء کرام فضلاء اعظام دے بیانات دے اندر مزید رونق اور نورانیت عطا فرمائے. اگرچہ اس کے بعد بیان کرنے کی چنداں ضرورت نہیں اور نہ ہی مناسب ہے، مگر میں بھی چونکہ اس جلسے کا ایک فرق ہاں مثل پہلے اس وقت میرے اتر بھی فرق عائد ہوتا ہے اور تیسرا بھی ہے کہ اس کا مطلب جس کا کچھ نہ کچھ علماء کرام بھی صداقت کرے بیانات کی تائید یا اکثر لوگ کچھ خدا کے دوسرے قرآن مقدس کی تعلیم کے مطابق عرض کرا. چنانچہ بڑی ذلت نال درخواست ہے اس ذات ذوالجلال کے دربار لا یزال وچ کہ محض اپنی ہی ہدایت اور عنایت کے نال فرضاً علینا مرضیاً عنده اپنی ہی مرضی اور رضا معلیٰ کی خاطر اور مطابق کہہ سکنے کی سمجھا سکنے کی پھر تمہوں مینوں تمام سامعین متکلمین کو عمل کرنے کی توفیق عطا فرمائے. مسئلے اکثر جنہاں دا تعلق اللہ کی توحید مقدس کے نال ہے تو تساں لوگ جاندے ہو. شرک دی تردید دے اندر جتنا قدر بیان کیتا جائے تو الحمدللہ تساں حضرات دا سنیا اور سمجھیا ہوا بیان ہے. سرے دست دو چار اشکالات ہیں جنہاں دا دور کرنا مقصود ہے. پہلا مشکل ترین مسئلہ وہ ہے حدیث رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کا.
دوسرا مسئلہ ہے اللہ رب العزت کی عبادت کا، اور پھر تیسرا مسئلہ ہے جس کا تعلق ہے ہر چھوٹے بڑے انسان کی موت نہ۔ عام طور پہ اعتراض کیا جاتا ہے جڑے ساڈے نال متعلق قسم کے احباب ہوندے نے، انہوں کے سامنے یہ اشکال پیش کیتا جاتا ہے کہ انبیاء علیہم الصلاۃ والسلام، خصوصاً نبی محترم رسول مکرم حضرت محمد صلی اللہ تعالی علیہ وسلم کی حیات اور زندگی کے بارے احادیث آ گئی ہیں، لہذا جو رسول پاک دی باقی انبیاء دی مرن دے بعد قبر دے اندر زندگی نہیں تسلیم کرتا، وہ حدیثاں دا بولو سارے بولو ممکن۔ اس اعتراض تے اشکال دے اوپر آ کے بعض کم علم مختصر سوجھ بوجھ رکھن والے مسلمان ساتھی بعض اوقات پریشان ہو جاتے۔ وہ سوال بھی باجے ویلے سارے تک لے کے اندر بھی فلاں حدیث ہے، فلاں عبارت ہے، فلاں عبارت ہے۔ اور جڑے لوگ ہیں قبر کے اندر انبیاء تے اولیاء نو زندہ منن والے، وہ تو ایک بڑی سالم بدھی ودن حدیثاں دی کہ ایک حدیث دا انکار کرن والا کون ہے؟ کافر ہے۔ تو جتنے 20 25 یا 30 35 یا پورا ذخیرہ حدیثاں دا آ جائے کہ انبیاء تے اولیاء اپنی قبر پاک دے اندر زندہ ہوندے سنتے بھی انجے زندہ جی دنیا دے اندر ہن، صرف پردے دا فرق ہے، بس اگے اتنے زندہ ہن تے ہون تلے زندہ۔ پہلا شبہ تو یہ ہے کہ کیا واقعی ایسی کوئی حدیث ہے اس کائنات دے اندر یا نہیں؟ اس اصول دا، اس ضابطے دا ذکر اللہ پاک نے قرآن مقدس میں فرمایا ہے۔ اس مسئلے دا حل ذکر کیتا ہے کہ اے بات بھی اپنی جگہ تے اٹل ہے کہ اللہ دے سچے رسول دی سچی حدیث دا 20واں حصہ بھی جڑا محمد رسول اللہ دی حدیث دا ہے، اس دے اندر انکار بھی نہیں بلکہ شک کرن والا انسان بھی دائرہ اسلام تو خارج ہے۔ جو شخص اپنے آپ مسلمان سمجھدا ہے، اس کے سامنے صحیح حدیث پیش کی جائے محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی، سالم حدیث دا نہیں، ادھی حدیث دا نہیں، اس حدیث دے اندر اگر 20 جملے ہیں تے 20 لفظ ہیں، انہی لفظاں نو مننے تے ایک لفظ دا انکار ہی نہیں بلکہ ایک لفظ دے اندر وہ آکھے مینوں شک ہے تے تسلیم نہ کرے تو او شخص بھی دائرہ اسلام چوں خارج ہے۔ یہ بات اپنی جگہ پہ اٹل، مگر یہ تا چیز ہے جو او حدیث واقعی محمد رسول اللہ دی زبان پاک چوں نکلی ہوئے کہ اس دی تصدیق اللہ دی کتاب نے اتوں فرما دیتی ہو، ورنہ قانون اللہ نے رکھا ہے جس دا اعلان محمد رسول اللہ نے فرمایا، کلامی لا ينسخ کلام اللہ وکلام اللہ ينسخ کلامی، میری حدیث اللہ دی حدیث نو مٹا نہیں سکتی، کلام اللہ ینسخ کلامی، اللہ دی حدیث میری حدیث نو مٹا دیندی۔
اس کا اعلان اللہ نے قرآن مقدس میں بھی فرمایا ہے، محمد رسول اللہ نے اپنی زبان مقدس نال بھی فرمایا ہے کہ اکثر اوقات انج ہوندا ہے کہ میں ایک حدیث بولاں اللہ دی کتاب دے خلاف ہوئے، اللہ دی کتاب میری حدیث نو آ کے مٹا دیندی ہے۔ انج کدے نہیں ہویا کہ اللہ پاک دی کتاب کچھ بول رہی ہوئے تے میری حدیث اس نو آ کے مٹا دے۔ انج تے ہوندا ہے کہ میں بولاں تے اللہ دی کتاب دے خلاف اگر بول پواں تو اللہ دی کلام میری کلام نو آ کے مٹا دیندی ہے، میری کلام خدا دی کلام نو نہیں مٹا سکتی۔ صحیح طور تے اگر محمد رسول اللہ نے کلام فرمائیے بالکل سچی سند نال، صحیح سند نال، مگر ہے اللہ دے قرآن مقدس دے قانون دے خلاف، تو اللہ دے پاک پیغمبر اس بات نو تسلیم کر دیں کہ صحیح طور تے میری زبان وچوں بات نکلی ہوئی اگر واقعی ہوئے مگر خدا دے قرآن دے خلاف ہوئے تو میں اپنی بات نو چھوڑ دینا اور اللہ دی کتاب دے پیچھے ٹر پاؤں۔ یہ تو ہے او حدیث جڑی صحیح معنی چ محمد کریم دی زبان وچوں صادر ہوئی ہوئے کہ جڑیاں روایتاں تے حدیثاں اس بارے چ لن کہ انبیاء تے اولیاء اپنی قبر چ زندہ ہیں، 16,000 محدث دی تحقیق دے مطابق انہاں چوں ایک روایت بھی ایسی نہیں جڑی محمد پاک نے فرمائی ہوئے، سب جھوٹ دا جھوٹ، کچھ رافضیہ دیاں کھڑیاں ہوئیاں، کچھ یہودیاں دیاں، کچھ عیسائیاں دیاں، کچھ زندیقاں تے ملحداں دیاں، ایک روایت یا ایک حدیث نہیں محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی صحیح طور تے جڑی قرآن مقدس دے مطابق بھی ہوئے اور محمد پاک نے اپنی زبان نال فرمائی بھی ہوئے، محدثین نے اس نو اجماع کر کے تے صحیح آکھیا بھی ہوئے، جس وچ اے ثابت ہوندا ہوئے کہ واقعی انبیاء یا اللہ دے پیغمبر مرنے دے بعد قبر دے اندر کیا ہیں، زندہ ہیں یا سندے ہیں۔ ایک روایت بھی پورے ذخیرہ حدیث ایسی نہیں صحیح، اور جو روایتاں وہ روایات بھی اس کائنات دے اندر محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی زبان وچوں نکلیاں جڑیاں صحیح سند نال ثابت ہیں، مگر اللہ دی کتاب دے جو خلاف آئیں اللہ نے جھڑک دیتا میرے پیغمبر اپنی بات چھوڑ دے، میری بات کدے نہیں ٹالی جا۔ مثال دے طور پہ رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے جدو ون کے ویکھیا نا حلیہ اس لاش دے اتے کھڑے ہو کے جڑی لاش آئی حضرت حمزہ دی، دیکھیا اس وقت نک کٹے ہوا حضرت حمزہ دا، زبان کٹی ہوئی، سینہ چیرے ہوئے، جی نچھا کے ویکھیا تو وچوں اگلیاں کلیجہ کٹ کے جگر کلیجہ کٹ لیا، انگلی دے پوٹے جڑے ہن وہ انہوں نے کٹ لے۔ حلیہ جس وقت دیکھے کہ ظالمہ نے شہید کرن دے بعد بھی معاف نہیں کیتا میرے چاچے حمزہ نو، بری طرح زخمی کیتا، بڑی شدت نال دکھ تے تکلیف دے دے کے، بلکہ بعض یہودڑیاں نے تو کلیجہ حضرت حمزہ دا کڈ کے تے وکھا وکھا کے مسلمانوں نو چبا چبا کے کھاتا۔ تو اس ایک گل کیتی کہ اسا انہیں تواڈے ہاتھ اتنے مگ ڈلنے جویں اس حمزہ ساڈے وڈیا وڈیا نو قتل کیتا ہوا ہے، اسا انہیں طرح تانوں تکلیفاں دینیاں کہ اس طریقے نال دوسرے تے ظلم کریندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے شکل ویکھی کہ اپنے وس تو باہر ہو گیا مال، حتیٰ کہ میت پاک اور لاش مبارک حضرت حمزہ دی پہچان نہ سکے محمد پاک، اپنی پھپھی نو بلایا، انہاں آ کے ٹٹولیا، اتنا حلیہ انہوں نے بگاڑ دیتا ہا کہ بڑی مشکل نال ہتھاں دی انگلی کے نشانہ تو ویکھ کے تے مائی صاحبہ نے آخیا اللہ نہ بلایا تو ہن ہاتھ میرے گرا دے۔ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے اتنا درد آیا کہ اے لفظ فرمائے اللہ دے پیغمبر کے لن اصب مثلے کا ابدا، مینو اللہ دی قسم ہے جدن دے میرے اتنے مصائب آندے رہے نہ اتنا مینو کدے دکھ آیا ہے تے نہ قیامت تک پھر میرے اتنے اتنا دکھ آنا ہے جتنا اج میں اپنے چاچے دی لاش پاک نو ویکھ کے دکھ اٹھایا۔
اتنے لفظ فرما کے ایک حدیث فرماندے نبی پاک کو سنو غور نال. نبی پاک فرماندے لئن بقیت لأقتلن به 70 من صنادید قریش. جے میں زندہ رہا، جے میں جیندا رہا تو مینوں اپنے چاچے دا اتنا دکھ ہے جو میں جب تک انہاں قریشیاں دا 70 بندہ قتل نہ کر لئی سا میرا دکھ کدے مٹنا نہیں. لئن عشت لئن بقیت لأقتلن به 70 من صنادید قریش. یہ حدیث بڑی کہ نہ بڑی محمد رسول اللہ دی؟ اتنا بڑا جملہ لئن بقیت الى قابل آمن لأقتلن به 70 من صنادید قریش. جے میں زندہ رہا تو مینوں اتنا دکھ آیا ہے اپنے چاچے دی لاش دے ویکھ کے، اتنی دل دے اندر اداسی چھائیے کہ میں آتا 70 بندہ جب تک قتل نہ کر لئی سا قریشیاں دا اس وقت تک میرے چاچے دے خون دا بدلہ پورا نہیں ہو سکتا. حدیث بڑی جی بولو سمجھ آ رہی ہے کہ نہیں گا؟ اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وسلم اپنی زبان پاک دے نال اے حدیث بلندن لئن بقیت جے میں جیندا رہا لأقتلن به 70 من صنادید قریش. 70 بندہ انہاں مشرکاں دا قریشیاں دا میں جدوں تک قتل نہ کر لواں تہے ٹیگ نہ کر لئی سا او توڑی میرے چاچے دا بدلہ پورا. حدیث فرمائی محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے، مگر اے حدیث اللہ پاک دی کتاب دے قرآن پاک دے خلاف آئی. کس کے خلاف آئی؟ فرمائی ضرور اور فرمائی بھی سچی روایت. ایک جملہ سچا فرمایا محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے، مگر اللہ پاک دی کتاب دے خلاف آئی. اللہ پاک نے فرمایا لیس لک من الامر شیء. اے جڑا کچھ فرما رہے ہو میرے پاک پیغمبر انہاں وچوں کچھ بھی تیرے اختیار دے اندر کئی نہیں. ایک بھی تو قتل نہیں کر سکنا. تساں تا 70 دا نام لائے رہے ہو، ایک بھی قتل نہیں ہو سکنا. حالانکہ قانون یہ 70 دا نہیں جو ایک دے بدلے کتنے کٹھے ونجن 70 نہیں. کتبنا علیہم فیہا ان النفس بالنفس والعین بالعین والانف بالانف والاذن بالاذن والسن بالسن والجروح قصاص. فمن تصدق به فهو كفارة له ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الظالمون. میں قانون قرآن پاک دا بیان کیتا ہے جو ایک دے بدلے تیری حدیث آخیا ہے جو ایک دے بدلے کتنے قتل کرے سا کتنے. قرآن دا قانون ہے او تیری حدیث ہے تے اے میری حدیث ہے
اللہ نزل احسن الحدیث، میری بھی حدیث ہے تیری بھی حدیث ہے، میری حدیث احسن الحدیث ہے قرآن پاک ہے، تیری حدیث اے تیرا بیان پاک ہے، جدا دوہاں دی ٹکر لگ ونجے وت میری حدیث تا تیری حدیث نو مٹا دیندی ہے، پر تیری حدیث میری حدیث نو نہیں مٹا سکدی۔ كتبنا عليهم فيها أن النفس بالنفس والعين بالعين والأنف بالأنف والأذن بالأذن والسن بالسن والجروح قصاص۔ تو ایک دے بدلے 70 قتل کرن دا قسم چائی کھلوتا ہے، پر مینوں اپنے تقدس جلال تے جبروت دی قسم ہے تو کدے بھی پورا نہیں کر سکدا۔ کیوں؟ شریعت دے لحاظ نال بھی نہیں کر سکدا، تکوین دے لحاظ نال بھی نہیں کر سکدا، شریعت دے لحاظ نال بھی تیری یہ حدیث منظور نہیں۔ کیوں کہ شریعت وچ میں قانون رکھیا ہے ایک دے بدلے، بولو ایک دے بدلے ایک قتل کرنا ہے، ایک دند دے بدلے دند، نک دے بدلے نک، کن دے بدلے کن، ایک جان دے بدلے جان، ایک دے بدلے ایک رکھیا ہے۔ میری حدیث دا تے قانون ہے، تیری حدیث دا اے قانون بنایا ہی جو ایک دے بدلے کتنے قتل کرنے۔ اپنی بڑی قسم چاہیے میرا پیغمبر قسم دا کفارہ ادا کر دے تو تیری روایت تیری حدیث میری حدیث کے مقابلے چ ٹھہر۔ شریعت کے لحاظ نال بھی میری حدیث غالب ہے، میرا قرآن پاک غالب ہے، میری کتاب غالب ہے، میری احسن الحدیث غالب ہے، تو تکوین دے لحاظ نال بھی تو نہیں کر سکدا۔ کیوں؟ قانون تے ہے کہ ایک دے بدلے ایک ہونا ہے، مگر تیرے چاچے دا معاملہ یہ جی میرے پیغمبر کہ اتنے تو ایک دے بدلے ایک بھی قتل نہیں کر سکدا۔ کیوں؟ جیڑا قاتل لے تواڈے چاچے دا او واشی، تینوں کیا پتہ میرے پیغمبر کل توڑی جو سوٹیاں سٹ کے میرے دربار تے روندا آ ونجے تا میں تا معاف کر دیونی، وت قتل کینوں کرے سے میرے محمد رسول اللہ۔ شریعت اعتبار نال بھی تیری روایت قرآن دے خلاف کدے نہیں ٹھہر سکتی، تکوین دے لحاظ نال بھی اے ٹھیک نہیں۔ کیوں؟ تکوین دا قانون ہے شریعت دے مطابق تاں ایک دے بدلے ایک ہونا ہے، اس واسطے تساں جڑا کیا ایک دے بدلے میں 70 قتل کرے سا تاں میرے چاچے دا بدلہ ون کے پورا ہو سی۔ اے شریعت دے خلاف ہے، کیویں اللہ دے قرآن دے قانون دے خلاف ہے کہ تکوین دے لحاظ نال ہی نہیں۔ کیوں؟ جو ایک دے بدلے ایک ہونا، مگر اے تا قسمت انج لکھی گئی ہے تیرے چاچے دی کہ ایتھے ایک دے بدلے ایک بھی قتل نہیں ہو سکنا۔ وہ واشی جڑا قاتل محمد رسول اللہ دے چاچے دا جڑے لے اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک فرماندے جو وہ کل نو روندا روندا میرے دربار تے آ گیا، میں تا آندے ہوئے نال سلو کر چھڑے سا ول قتل تو کینوں کرے سے میرے پاک پیغمبر۔ تھوڑے دن گزرے تے واشی ہوا گل بنی، وال بھونڈ اڈے ہوئے، گل چ پگڑی سٹی ہوئی، گلو لتھا ہوا، پیروں ننگا، منہ دے دہائی پائی ہوئی، مدینے دی گلیاں چ آ وڑیا، صحابہ کرام نو آکھے رسول پاک نو سفارش کرو میں توبہ کرے نا، میں انہاں دا دل دکھایا ہے، انشاءاللہ اسلام میں قبول میرا کر لون، مینوں داخل فرما لون، میں ایڈے ایڈے بہادری دے جرت مندی دے جذبات دے جوہر وکھائی سا کہ محمد کریم نو اپنے چاچے والا دکھ تے بھول ہوئی سی۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی خدمت دے اندر صحابہ کرام آندن، او آ کے آدن یا رسول اللہ واشی آیا کھلائے تے منتا کریندا ہے، روندا ہے تے سر وچ مٹیاں پائیاں ہوئیاں، آدا ایک دفعہ مینوں معافی لائے کے چدیو، آئندہ واسطے میں بڑے جوہر وکھاون۔ اللہ پاک دے پاک پیغمبر رو رو کے اپنی داڑھی مبارک پھسائی بیٹھن، صحابہ کرام نو آدن تساں آکھو تے بھاویں نہ آکھو مالک مینوں پہلے اطلاع دے چھوڑیے، اے میرے پاک پیغمبر او واشی آندا پئی اس نو جھڑک دے کے پیچھا واپس نہ پیا کرے، میں صفائی تے سلو کر لئیے او دے نال۔ الاسلام یہدم ما قبلہ، اسلام سب تو جتنے زیادہ گناہ ہوون کفر دی حالت دے اسلام جڑے قبول کر لوے ون تے سارے اللہ پاک مٹا دیندا ہے۔ محمد رسول اللہ فرمایا اس نو آکھو ون کے ان استطاعت ان تغیب انی وجہک، جے مہربانی کر سکنا ہے تے 4 دہاڑے میرے سامنے نہ آ، متا تینوں ویکھاں تے مینوں اپنا چاچا حمزہ یاد آوے، متا میرے دل وچ کوئی دکھ تے زیادہ درد دا ولولا اٹھی کھلوے،
اسلام تیرا قبول ہے، سر نال سائیاں جو قبول کر لیا، میں کیویں تینوں پیچھے ہٹا سکدا؟ اللہ نے ایک قانون ثابت کر دیتا کہ او بات جڑی محمد الرسول اللہ دی، او حدیث جڑی محمد الرسول اللہ دی زبان وچوں نکلے ہوے اللہ دے قرآن دے خلاف، اللہ پاک فرماندا جے قسم چائی کھلائے اپنی قسم توڑ چا میرا پیغمبر تیری حدیث تا ٹوٹ سکدی ہے، مگر اللہ دی کتاب دا قانون کدے ٹوٹ نہیں سکدا۔ رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، او لوگو میں آئندہ شہد نہیں کھاونا، میں آئندہ مکھی نہیں کھاؤں۔ حدیث بنی کہ نہ بنی؟ حدیث کہیں سارے نہیں پتہ ہی نہیں۔ جیڑا لفظ اللہ دے پیغمبر دی زبان مقدس وچوں نکل ونجے اس نو کیا آکھن؟ یہ حدیث۔ اللہ پاک دے پاک پیغمبر فرماندے میں آئندہ واسطے مکھی نہیں کھاونا۔ حدیث بنی کہ نہ بنی؟ اللہ پاک دی حدیث تو نازل ہوندی ہے کہ او آ کے محمد رسول اللہ دی اس بولی ہوئی حدیث پاک نو مٹا دیندی۔ اللہ پاک فرماندے نے یا ایھا النبی لما تحرم ما احل اللہ لک، اے میرے پاک پیغمبر لما تحرم، جدا تو میرا نبی ہے، نبی او ہوندا ہے جڑا پڑھ کے تے اگا تاں اطلاع دیندا ہے، جدا تو میرا نبی ہے میرے کولوں تو چکیتا ہے، لما تحرم ما احل اللہ لک، کئی تو پوچھ کے آکھے لما کیوں آکھے میں تے شہد نو ایو جہا بنایا ہے، یخرج من بطونہا شراب مختلف الوانہ فیہ شفاء للناس، میں تو مومنا واسطے شفا بنایا ہے، کافراں واسطے شفا بنایا ہے، اپنے واسطے بھی شفا بنایا ہے، پرایاں واسطے شفا بنایا ہے، جدا میں اپنے دشمنوں واسطے ہی ماکھی نو شفا بنا دیتا ہے، تو میرا اپنا ہو کے جے آکھے جو میرے وجود تے حرام ہے لما تحرم، کئی تو پوچھے آئی جے کر قسم چائی کھلائے تے اپنی قسم نو توڑ چھوڑ، تیری حدیث تا ہاتھ وچوں ٹوٹ سکدی ہے مگر اللہ دی کتاب دا قانون کدے توڑیا نہیں جا سکدا۔ بھائی سمجھ آتی پی نہیں؟ تقریریں تو ہو گئی نا، صرف مسئلہ سمجھانا تھا۔ سچے طور تے صحیح طور تے جڑی حدیث محمد رسول اللہ دی زبان پاک وچوں نکلی ہے او بھی جے کر قرآن پاک دے خلاف آ گئی ہے، اللہ پاک فرماندا ہے اے میرے پیغمبر لما تحرم ما احل اللہ لک تب تک یا مرضات ازواجک، او میرا سونا ایک گل نہیں تھاندی تیرے میرے تعلق دے وچ، میری مرضی دی وجہ تو کئی چیز حلال حرام کیتی کر، ان تب تک یا مرضات ازواجک، تو اپنی بیویاں دی مرضی دی وجہ تو جے حلال حرام کرنے لگ ونجے تے تیرا میرا تعلق نہیں رہ سکدا۔ مایا چا آکھیا نا جناب دے اج منہ وچوں تاں ماکھی دے مانے دے ہوا پہ جاندی، نبی پاک فرمایا میں مانے کھانا تے چھتا تے نہیں کھاتا، میں تے ماکھی کھاتا ہے۔ انہاں آکھیا جی سانو تے معلوم ہوندا، نبی پاک فرمایا چنگا ہی معلوم ہوندا تے میری قسم ہو گئی میں اگا تے ماکھی اوکا۔ حدیث بنی کہ نہ بنی؟ محمد پاک دے ایک لفظ دا منکر بھی کون ہے کہ جیڑی حدیث نہ ہوے تے انہیں نبی دے متھے لائے او دے نال دا بے ایمان ہی 14 تب کچھ کوئی ہوے بے ایمانہ دی گھڑی ہوئی تے آکھے کالا کالا، کون منکر کون انکار کر سکتا ہے محمد کریم دی حدیث دا؟ مگر شرط ہے کہ ہوے حدیث محمد پاک دی، اور پھر دوئی شرط نہ لے کہ حدیث ہوے تے قرآن دے خلاف بھی نہ ہوے۔ جدا محمد دی زندگی چ اللہ پاک نے محمد دی حدیث نو پیچھے ہٹا کے اپنی حدیث قرآن والی نو بحال کیتا ہے، موت دے بعد کوئی ملا پڑھے اس نو قرآن دے مطابق فٹ کرنی پوسی، اگر قرآن دے خلاف ہوے مننا پائے گا کہ ساری کائنات الٹ سکتی ہے، پر محمد کریم قرآن دے خلاف کدے فرما کے جا نہیں سکتا دنیا ہو سکتا ہے۔ اللہ کے پاک پیغمبر سوال کرنا ان لوگ آدم جناب دسو اصحاب کہف دا واقعہ کیویں، سکندر ذوالقرنین دا واقعہ کیویں؟ نبی پاک فرماندے او یارو او قریشیو میرے کولوں کل آئیو میں دساں گا۔ حدیث بنی کہ نہ بنی؟ بولو کل آئیو میں
اللہ پاک دے دربار دے اندر اللہ دے قرآن دے خلاف آئی اے حدیث. کیوں؟ قرآن کیا ما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین. رتے جتنا بھی تواڈے وچوں کوئی نہیں چاہ سکدا تا چاہ سکدا ہے جے پہلے اللہ پاک دی مرضی ہو ونجے. جد اے عام قانون اللہ دی کتاب مقدس دے اندر ہا محمد کریم دی زبان چ نکلی ہوئی حدیث اللہ دی اس قرآن والی حدیث دے خلاف آئی. اللہ پاک نے پھر اس نو توڑ ہی نہیں کر دیتا. جو جڑی دھمی دا نام لیا محمد رسول اللہ نے دوجے دیاڑے آ گئے یہودیاں نو بھی نال رلا کے سارے قریشی آ گئے. نبی کریم نو آدن جواب دیو حضرت جی. حضرت پاک اپنا تلے منہ کر کے نیویاں پا کے شرم و حیا دا خوب محمد کریم بیٹھا رہا. تیسرے دن نائن چوتھے دن نائن چلدیاں پورے 17 دن گزر گئے جواب کوئی نہیں دیتا. 17ویں دن دے بعد جبریل علیہ السلام آندن اللہ پاک بھیجے دن ون جبریل محمد رسول اللہ وڈا دکھیا بیٹھا ہی. اتنا زیادہ دیر تھوڑی زیادہ مت دی ضرورت نہیں. ہوں نصیحت کرنی آئی محمد کریم نو قانون سمجھاونا کہ جدا بولیا کر میرے قرآن دے مطابق بولیا کر میرا محمد رسول اللہ. ورنہ بھاویں تو تیرے نال دا 14 طبقہ دے اندر میں کوئی پھمن تے لاٹ بھی نہیں بنایا. سارے میرے لگے ہوئے دنیا دے باغ دا ایک بنرا تے سیرا تو محمد رسول اللہ ہے. مگر سارا کچھ تا کر سکنا اپنی کتاب دے خلاف جے تیرے بول بھی ہوون تا مٹا دینا. اپنے قانون نو کدے بدلن تے بدلاون دی توفیق کسے نو نہیں دتی. 17 دن دے بعد پھر جبریل آئے. نبی کریم رو پے خوشی تو تے فرماندے نے یار یاریاں انج تے نہیں بندیاں. ایک اگلے پچھلے پیر ودا پھیرا مریندا ہونا ہے. تے بھلا اے کوئی دوستی دا حق ہے جو 17ویں دیہاڑے آ کے منہ وکھایا ہی. جبریل علیہ السلام دن ما نتنزل الا بامر ربک. اللہ پاک دی ذات دی قسم ہے مینو اللہ دی ذات دی قسم ہے. اساں جدوں اپنے ڈاک خانے دے اوتے وینے آئے سدرۃ المنتہا تے جتھوں ڈاکاں ملدیاں سانو تے وت گھن کے آنے آئے. اے اللہ دے پاک پیغمبر تو تا اپنی مرضی دے مطابق باہر رہے تا باہر رہے اٹھی کھلویں تا اٹھی کھلویں. مگر ما نتنزل الا بامر ربک. سانو اللہ دی قسم ہے جڑے ویلے اٹھے کھلوتے ہونے آئے ایک وال دے برابر بھی تلے اٹھ نہیں سے ہو سکدے جے تھوڑی اللہ پاک اجازت نہ دے. ساری دنیا نالوں تساں زیادہ مجبور ہو تے تواڈے نالوں اساں فرشتے زیادہ مجبور ہیں. جنہیں جنہیں کوئی زیادہ نیڑے ویندا ہوندا ہے شہنشاہ انہیں بدھی ویندا ہے تے جکڑی ویندا ہے. ایکو اختیار رکھے استا سارا اپنے کول رکھیا سور کہے دے کول نہیں. میرے اپنے اختیار ہوندا اٹھائی تیرے رلے رہ ونجا پر اللہ پاک دی مرضی دے خلاف میں نہیں کر سکدا. اج اللہ پاک اجازت دتی ہے حکم دیتا ہے تے میں حاضر تھی گیا. نبی پاک فرمایا کیویں آون ہویا ہے اتنے دیہاڑیاں دے بعد اللہ دے پاک پیغمبر دے وحی نازل پئی ہوندی ہے. اللہ پاک فرماندا لا تقولن لشیء انی فاعل ذلک غدا الا ان یشاء اللہ. اے میرے پاک پیغمبر میں تو جتنا بھی لاڈلا پیغمبر ہے جتنا محبوب ہے اتنا پیار ہے مینوں تیرے نال. جے کر کوئی اپنے متھے تے وٹ پا کے تیرے طرف ویکھے تو میں قسم چاہ کے آدا اپنی میری رحمت بھج پوندی ہے. میرا قہر ود کے ون کے اٹھے آدا ہے لنصفا ان بالناس یا ناس یتن کاذبتن خاطئہ فلیدو نادیا فلندو زبانیا. او میرے پیغمبر کے پاسے اپنے متھے تے وٹ چڑھا کے او ویکھن والے خنزیرا جے میں تو چونڈے کو پھد کے جہنم وچ نہ گھسیٹا تے میں محمد دا خدا وی نہیں. ایڈا پیار ہے مینوں تیرے نال. مگر سن میرے پیغمبر ما یبدل القول لدیا. تیریاں گلاں تے مٹ سکدیاں مگر میرے بول قرآن وچ بولے ہوئے کدے مٹائے نہیں جا سکدے. اس واسطے اپنی بات نو واپس لائے مت دیندا پیا. اگا واسطے جے کوئی گل کرنی ہوئی تا آکھیا کر انشاء اللہ. میں دھمی کرے سانجے چاہیا کہے اتنے جناب دی چاہت کم نہیں دیندی اتنے کہیں چاہت کم دیندی. انشاء اللہ جے
اللہ پاک دی مرضی بن گئی، جے تھوڑی اس دی مرضی نہ بنی نہ تہاڈی تھمی چلدی ہے تے نہ پرسوں چلدی ہے۔ جو حدیث محمد کریم دی زبان وچوں نکلی ہے ہووے سچی، سند صحیح ہو، لفظ بھی واقعہ محمد کریم منہ چ بولے ہون، پر ہووے قرآن دے خلاف جدا او نہیں چل سکدی تے جڑیاں کوڑیاں بے ایماناں دیاں کھڑیاں ہوئیاں ہون او اللہ دی کتاب دے مقابلے چ کس طرح آ سکدیاں؟ من صلی علیہ عند قبری سمیتو، اے دے کھڑن والا بے ایمان، اے دے کھڑن والا الانبیاء احیاء فی قبور، اے دے کھڑن والا لانتی ما من مسلم یسلم علی الا رد اللہ علی روحی حتی ارد علیہ السلام، اے دے کھڑن والا ناسبی پکا بے ایمان، النبی اللہ حج یرزق فی قبری ممتع بجمیع الملاذ والعبادات، اے دے کھڑن والا پکا خبیث لانتی، اے سارے کوڑے بے ایماناں دیاں کھڑیاں ہویاں ہتھے لگ گئے نہ کلمہ گو مسلمان دے، حالانکہ محمد کریم دی زندگی دے اندر او سچیاں حدیثاں جڑیاں محمد دی زبان چوں نکلیاں ہاں اللہ دی کتاب دے خلاف، اللہ پاک فرمایا ہے روندا ترائے ون میرا پیغمبر، قسماں دے کفارے تدے میرے پیغمبر، لفظ اپنے توڑ سٹ میرے پیغمبر، اپنی بنیاد چھوڑ سٹ میرا پیغمبر، اپنی حدیث چھوڑ دے میرا پیغمبر، 14 طبقہ نو چھوڑنا پوی تا چھوڑ دے میرے پیغمبر، مگر میری کتاب دے قانون نو چھوڑن دی گنجائش کوئی نہیں۔ اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ اتبع ما یوحی الیک ان اتبع الا ما یوحی الی انی اخاف ان عصیت ربی عذاب یوم عظیم۔ اللہ دے پاک پیغمبر فرمان او لوگو تہاڈی مرضی بھاویں منو تے نہ منو، روایتاں در جاؤ، اکابرین در جاؤ، بزرگاں در جاؤ، چھوٹیاں در جاؤ، بڑیاں در جاؤ، میں محمد اپنی جگہ تے مجبور ہوں، تساں اپنی جگہ تے مجبور ہو، جویں تانوں کوئی پیر ملا چاہ کے تساں او نہیں چھوڑ سکدے، مینوں ایڈا پھگا سمجھیا نے کہ ان اتبع الا ما یوحی الی، تساں اپنے بزرگاں دی نتھ پائی کھلوتے ہو، جے میں اپنے اللہ دی کتاب دی نتھ چا پائی لکم دینکم ولی دین، جے تہاڈا پجدا قرآن تے نہیں پوندا تے چوئیاں ساڈا پجدا قرآن نو چھوڑ کے کوڑیاں دیاں گلاں تے نہیں پوندا۔ لا اتبع، میں تے اس دے پیچھے چلنا ہے جڑی بات محمد رسول اللہ فرما دے، مینوں اللہ پاک دی طرفوں ملی ہے سچی حدیث محمد رسول اللہ دی جڑی زبان وچوں نکلی ہوئی ہوئے، جڑے لفظ دا انکار کرن والا ہی کافر ہوئے، او روایت تے او حدیث جے کر آ ونجے خدا دے قرآن مقدس دے مقابلے دے اندر تے محمد رسول اللہ آپ فرما دے او لوگو لا تطرونی کما اطرت النصارى والیہود، مینوں حد تو زیادہ نہ بڑھا چھڑیا ہے جویں یہودیاں تے عیسائیاں اپنے اکابرین نو بڑھایا چا، مینوں اللہ دی قسم انما انا عبد اللہ، میں اللہ دا بندہ ہاں، اللہ دی کتاب دے پیچھے میں چلنا ہے، میں سارے جہان تو اگوں لگا تے جہان سارے نو اگوں لائے کہ میں اپنے اگوں رکھنا ہے تے اللہ دے قرآن پاک نو رکھنا دیتا ہے، سارا جہان محمد جوان دے پیچھے، محمد جوان اللہ دے قرآن دے پیچھے، قرآن خود اللہ رحمان دے پیچھے۔ آیت بھی کیتی جاندی ہے کہ فلاں محدث نے آکھیا، فلاں نے آکھیا، جہلاں دے اللہ اللہ خدا تو ڈر رکھنا چاہیے ہے، کیڑا منہ بھر کے آدم کالا کالا رسول اللہ کالا کالا، حالانکہ اندر بجھی کھلی ہوندی ہے کہ واقعی فلاں محدث نے آکھیا اے دا راوی شیعہ ہے، فلاں محدث لکھیا اے دا راوی کمزور ہے، وقتی کہتے ہیں قال قال رسول اللہ، نبی پاک فرماتے ہیں من قال علی ما لم اقل فلیتبوا مقعدہ من النار، جڑا بندہ یہ شبہ دی بنا تے کہ میرے متھے کئی گل ہے انج سمجھے اپنا گھر جہنم وچ آپ میں بنایا ہے، مقعدہ من النار، میں آپ سوچ سمجھ کے اپنا ٹھکانہ جہنم وچ بنایا۔ یہ تو یہ ہے کہ اس معاملے وچ واللہ باللہ ثم اللہ قطعاً کوئی حدیث صحیح نہیں، اور جو روایت ہے خدا دے قرآن دے سری خلاف ہے۔ ایتھا النفس المطمئنہ، ایک لفظ امارہ ہے، ایک نفس لوامہ ہے۔ ٹوپی والے مجھے گانا والا اٹھی جا میرا پتر، سختی ہونے پھر تو ٹنگ لگی
ہو تو تصے کچہری دیہا دے کٹے میں لگے ہو کہیں کام تو بندہ نہیں تھکتا مولوی بھی شوٹنگ تو اوڑے کی تھک ہوئی تو سب جاگ بیٹھے ہو پچھلے یا ایتو النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اللہ پاک فرماندے جو بھی مطمئنہ نفس والا ہے کئی امارے نفس ہوندن کئی لوامے نفس ہوندن مگر اللہ دے نبیاں دی تابع دار جماعت دے نفس مطمئنے ہوندن اطمینان ہوندا ہے تے سکون ہوندا ہے انہاں دے ایمان دے اندر. جڑے جڑے بندے دے دل دے اندر اطمینان والا ایمان ہے سکون والا ایمان ہے یقین والا ایمان ہے چاہے وہ اللہ دا پاک پیغمبر ہے یا پیغمبر دا کوئی دوست ہے یا پیغمبر دی اتباع کرن والا کوئی مومن بندہ ہے اللہ پاک فرماندے ہیں جدا بھی وہ موت دے کنارے تے آندا ہے میں فرشتیاں دی جماعت بھیج دینا او دوروں آ کے سڈیندے آندن تے آدن یا ایتها النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اللہ دے پیغمبراں دے منن والے پیغمبراں دی جماعت نو پیغمبراں دی اتباع کرن والے مومناں نو تے اللہ دے نبیاں نو 76 دیواری جدوں موت دے کنارے تے آندن فرشتیاں دی جماعت چھڈ کے آدھی ہے یا ایتها النفس المطمئنہ او اطمینان رکھن والیا تینوں بھوک آئی تا وی اطمینان رکھے ہوئی ترے آئی تا اطمینان رکھے ہوئی بچڑے مر گئے نی تا وی اطمینان رکھے ہوئی دھیاں مر گئیاں تا وی اطمینان رکھے ہوئی پھل پھولے باغ سارے اجڑ گئے نی تا وی اطمینان اللہ دی پارو رکھے ہوئی ساری تیری جائیداد لٹ گئی ساری تیری اولاد مٹ گئی سارا تیرا دھن تے دولت سارا لٹ گیا مگر تیرے دل وچ اطمینان رہیا جو مالک دی مرضی پوے چاہے تلوی تاکڑی تے رکھ دے چاہے اتلے پھٹے تے لائے ونجے جیلے مصیبت تیرے اوتے آندی رہی تو آدھا رہے ہو انا للہ و انا الیہ راجعون. ہر ویلے اپنے اللہ پاک دے ذکر وچ اطمینان کرن والے بندیا ہن گھبراویں نہ پیا ہن فکر نہ کری غم تیرے ٹل گئے دکھاں دے دے جڑے ان کھٹ گئے انج نہ سمجھ کے میں ملک چھڑیندا پیا آ تینوں ملک وکھائیے ازار آئی تا سمر آئی تا ملک نہیں من و ملکن کبیرا یو جائے تا لکھا ملک رل ونجن اس دیس ماہی دے اس مقام تے جڑے ملک تے تو جا رہے ہیں او دی تا ایک مرلے دے شان نال وی 14 طبق تیرے نہیں رل سکدے. چل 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 اخرجی نکل اپنے وجود چوں تیرے نکلن دی ٹھلے جلدی چل مطمئن ارجعی الی ربک راضیۃ مرضیہ. چل تیرا رب تینوں بلانا چاہندا ہے شوق ہے اس نو جو میرے دربار دے اندر آ کے میرے قرب دے اندر رہ ونجے. کتھے چلنا ہے روح پوچھدا ہے اجے تھوڑی وجود چوندا ہے تے پوچھدا ہے او فرشتیو میں کتھے ونجنا ہے اما الی الجنت او النار میں جہنم وچ ونجنا ہے یا نار دے یا بہشت وچ ونجنا ہے. ابو فرشتے آتے ادخلی فی عبادی وادخلی جنتی. سانو اللہ پاک دی قسم یا دیکھو او تڑی ہن جے تڑی اس کرنگے تے وجود چ رہے ہیں جلدی کر موت دا وقت آیا کھلئی ہن تو سیدھا ونجنا ہے تے عبادی جتھے اللہ دے تیتھوں پہلے بندے گئے بیٹھن کہ کس مقام تے ونجنا الی جنتی اللہ دی بہشت برین وچ پہنچن.
ہر چھوٹے یا بڑے انسان تے جن دے دل دے اندر اطمینان دا ایمان ہے اللہ دے انبیاء، اللہ دے اولیاء، اللہ دے غوث کتب ابدال اوتار، اللہ دے منن والے جنہاں دا سب کچھ بھی لٹ ونجے پر اللہ کولو یقین جنہاں دا نہیں پٹیندا، جے کر سارے رل ونجن تاں اللہ کولو بد زن نہیں ہوندے، ساری دنیا مخالف ہو ونجے تاں اللہ دی کتاب مقدس نال ایمان تو دل انہاں دا بالکل نہیں پھردا۔ ایہو جے بندیاں نو موت دے ویلے تے اللہ پاک خوشخبری دیویندا فرشتیاں دی جماعت بھیج کے چلو چلو الا عبادی وادخلی جنتی، چلو جتھے میرے بندے تو پہلے پہنچے بیٹھے وہ استقبال واسطے تہاڈی انتظار کر رہے ہیں، جنتی چلو میری بہشت بھی سکدی پئی ہے جو میرے بندے آویں۔ اللہ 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 پاک دی کتاب مقدس دا قانون 50 سورت نازل ہوئی ہے، 100 تو زائد آیت دسیندی ہے کہ مرن دے بعد نیک لوگاں دا مقام متقی تے موحد اللہ موحد لوگاں دا مقام کتھے سیدھا بولو۔ تو اے تھوڑا جہا راز تمہیں دسنا چھوڑیے کہ مشرک اس گل کیوں نہیں منیندا۔ مشرک اللہ دے قرآن نے تو دسیا ہے کہ مومن تے موحد آدمی دا مرن دے بعد کتھے ٹھکانا ہے؟ بہشت برین وچ۔ بہشت دنیا دے وچ کہ اتاں؟ بولو دنیا نال تعلق اس نو، مگر مشرک کیوں نہیں منیندا؟ مشرک کدا ہی نہ منے سی جو اتنے بہشت چ۔ وَمِنَ الَّذِينَ أَشْرَكُوا يَوَدُّ أَحَدُهُمْ لَوْ يُعَمَّرُ أَلْفَ سَنَةٍ۔ جدا بھی مشرک کو نو پوچھو یا آپس وچ کلے بیٹھے ہوئے قبر چٹ، کلے نوے کلے بیٹھے ہوئے آپس وچ بیٹھے آتے ہوئے یار وڈیاں بہاراں لگیاں کھلیاں، اج ملک مر گیا ہے تھمی چوتھری دے سر تے موت آوے سی اللہ کرے سی، پرسوں فلانا ٹرک ہوئے سی، پہلے دیہڑے فلانا انج ہوئے سی، رجدے پیا ہے پلدے پیا ہے یا ودو احدہم لو یعمر الف سنہ۔ اگو دعا دا یار خوشی نہ کر رہا پھر موت جو ہوئی کہ چھوڑ چھوڑ یار ساڈی تے تمنا ہے جو الف سنہ 1000 سال تھوڑی اسرائیل نو ادے راہ ہی نہ لبھے۔ مشرک ٹوٹے دا دل بجھدا ہے اگا تا مینوں لٹر لگنے اگا ہن یہ پراتا تھے یہ سڑکاں کنڈے 11ویں ختم چلیے تیجے 21 لعنت خدا دی گندا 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 انہیں واٹھا کنا نہ ون لگی انہیں گندا گندا یہ کھیکی اڑی ہوئی مکدی جو نہیں گھن گھن لگو بدعت تے شرک دا ہی مکن چ نہیں جاندی۔ آدھا جی یہ اتنی چیزیں ہیں ساریاں قدر نصیب ہو گئی، اللہ کرے الف سنہ 1000 سال تھوڑی ساڈے نیڑے موت ہو، جدوں آپ مرنا ہی نہیں چاہتا ما ہوا بے موسیٰ لو یعمر۔ اللہ پاک فرما دیں باویں جتنیاں تمنا ہی کر لگے موت دا وقت کدے ٹل نہیں سکتا۔ پیر اورانو چا سڈے مولوی اورانو کئی ٹھنگ باز چپر باز ٹیٹو خاوری آ کے کریں دن کپڑے تے لکھ کے تے گل چ پائیں دن سارے ہیلے کرے نا، اور ایک آپ کھلا کھڑا ہوندا نہیں جی سڈ لیا یاسین پڑھے پر تے نستوکی ہوے اونج مار رہا ہے کوشش کر رہا نکم ہویا ہن یاسین نو سڈا سورت یاسین دی کمی گھٹے سی اونج نہیں مردا کر آیا سی پھٹھر کھاونا مولوی بھی اتنے آ بیٹھا مہنت بن کے کتے کا پتر یاسین بیٹھا بن کہ بھائی اچھے جد نہیں پہ نکلتی یہ قرآن کی صورت یاسین بندے مار یہ نتیجہ نکلا نا۔ محمد سونا کا آتا ہے کہ قرآن دا دل صورت یاسین کے شاید جہاں دل مردہ ہوئے یاسین سنن نال دل تو سچی گل ہے مشرک آدمی آپ ہی مرنا ہے جیندا ہوا جلے یاسین سنے مشرک مرنا ہے کہ نہیں مرنا اصل گر ہی نے حالانکہ پڑھنے والا ہی مشرک ہے جن تے پڑھیندا پیا وہ بھی مشرک ہے پر محمد کریم فرماندے دل مردہ یاسین نال زندہ ہوندا ہے مگر زندہ تا ہوندا ہے کہ اگے واقعی مردہ ہوئے جہالت دی وجہ تو مشرک جڑا ہے اس دا دل ہوندا ہے شرک دا اروڑی لگی ہوئی اروڑی دے اوتے بارش ہوے تو الٹا تتیان اٹھیندی ہے کہ خوشبو آندی ہے تساں دسو
یہ تو میاں باغ دے اتنے کنی آوے تو اتنے خوشبو اٹھی سی جتھے دل اروڑی بنے ہوا یاریاں دیا پاترا کھا کے نیازاں سید مرد چمچے خان گڑھی شاہ دے لولے تے گھنی شہید دیا کتیاں انہاں دے دودھ پی پی کے جتھے پلیا بیٹھا ہوئے سان اس یاسین پڑھ کے جیندیاں ماری بننا جی کتنے سکتا ہے یود احدہم لو یعمر الف سنہ اے بیٹھا تمنا کریندا ہے جو 1000 سال توڑی میں جیندا رہ ونجاں اور تے اور رہ گیا آپ ہی نہیں مرنا چاہتا تے جڑے مر گئے ہاں سڑدے تو آتا ہے وہ بھی جیندے آپ ہی آتا ہے الف سنہ 1000 سال توڑی جنڑی رہے پئی سوتی کھا کھا کے سوتی غریب آدمی آئے توڑے ملوک مرسی کرتی پھر آواز پہ کری ملوک گل پہ سڑایا کہ میاں جی ساڈے مولوی صاحب دا چھوڑ ہاں روٹی دیں رہے تو 40 دیہڑے ملوک صاحب مویا وہ 40 دیہڑے کے بعد روٹی بند ہوئی تو پیو تو پوچھے پہ ابا کہ ہوں ملوک کدا مر پی پتا چپا کٹی رکھو انہوں نے پتہ لگتا ہے اچھا کہ ابا میں ہولو پوچھنا ملوک کدا مر پی انہوں نے چھوڑ آئی ماما تو پوچھتے پھر ملوک کدا مر پی گزران بھی ہوئی باہر تے خدا تے یقین ہویا کوئی نہیں ادلے تے تو متلا ادلے تے کوڑ مار فلانا نبی دا منکر فلاں ولی دا منکر اے نبی دی حیات نہیں منیندا بھج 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 کے جب نکلی ہوئی معلوم ہوندا بالکل ہن ٹیکے لاون دے قابل ہویا تے پھنڈی لے سی دویاں تے اللہ اللہ آپ کے کریندا الف سنہ موت دا نام ہے کہ نپڑی ویندا ہے جے کتا تندور در ویندا موت دا نام چھوڑ کے نپڑی ویندا کمال ہے آپ ہی نہیں مرنا چاہتا تے مویا نہیں ہاں سڑے تو جیندے پے پتہ ہے نا جو موت تو بعد محنت چھوٹے نکلے تے فائدہ تو ہے اس نو جڑا نفس مطمئنہ جیندے دل وچ اطمینان آ گیا اللہ دے ذکر نال اللہ دی عبادت سندا ہے تے بھوک لہ گئی خدا دی توحید سنیے تہ لہ گئی خدا دی توحید سنیے بچڑے موئے بھول گئے خدا دی توحید سنی تہمت تے بہتان لگے بھول گئے خدا دی توحید سنی اللہ پاک دی طرف چھڑایا ہویا وطن بھول گیا خدا دی توحید سنی سارا جہان بھول گیا او نفس مطمئنہ ہے اس نو چھڈ کے اللہ دی جماعت دی فرشتیاں دی او چلو چل فدخلی فی عبادی وادخلی جنتی چل سیدھا بہشت بری جی سارے یاتی قبر چٹیندیاں قبر والے دگو عرض نیاز کریندیاں انہاں دی سفارش کریندیاں قبر والے دی دھڑ کریندیاں او جڑا مویا دی دھڑ وچ سارے یاتی رہے او جیندے کول اس کے کھٹنا ہے جس نے کہیں نو کدی بھی حق کو محروم نہیں کیتا پہلا مسئلہ اے ہے جو اے روایتاں پیش کریندے نہ ماشاء اللہ کوڑیاں تے ایتھے تک قانون ہے کہ سچی روایت ہے صحیح حدیث محمد سونے دی زبان چ نکلی ہوئی جے ایک لفظ دا میرے دیا انکار کرے تو چٹا کافر او بھی اگر قرآن دے خلاف آ ونجے اللہ پاک فرماندا ہے اپنی حدیث واپس لے لا میری کتاب دے خلاف قتل گنجائش ہے اللہ اللہ دوسرا مسئلہ سن لو وہ ہے عبادت دا کس دا ہن تہاڈی نیند دا خطرہ ہے اس واسطے میں مختصر پہ کرنا اوے آدھن جڑے ٹیپن لے بیٹھے انہوں نے پتا نہ بھائی ایسا نہ سمجھا تھا یہ فریدیاں پہ دھمکیاں اچھا دعا مسئلہ ہے آخو عبادت کا کہ شابت بولو سن لو جتنے قسم دی عبادت اللہ پاک نے بنائی ہے کئی عبادت ای ہو جائی دسو جیڑی عبادت دے اندر اللہ دی عبادت ہی بن ونجے تو محمد دی سنت بھی بن ونجے دو تو محمد دی تعریف ہی بن ونجے ترائے تو محمد دی رسالت ہی بن ونجے کتنے ہو گئے یہ ہو جائے عبادت دسو کہ کریم دی رسالت بھی محمد کریم دی تعریف بھی کتنی ہو گئی اے عبادت اس دے نال بھی کوئی بھاری تے وزنی تے بابرکت عبادت ہور تے ساری نو بابرکت آ کیتا ہے تے اللہم نے آ کیتا کس نے آ کیتا ہے اللہم جو شخص درود پڑھتا ہے محمد رسول اللہ دے وجود پہ آخو کہ اللہ دی عبادت ہے اللہ دی بولو اللہ دی عبادت دا منکر کون ہوتا ہے درود دا منکر کون ہویا بولو کافر بنیا نا ٹھیک ہے ہاتھ کھڑا کرو جنہوں دا خیال کوئی سارے دا یہ خیال ہے نا اتفاق نہ کہ عبادت دا منکر کافر تے محمد کریم دی ذات تے درود پڑھنا کہ ہے آخو عبادت سب عبادت تو اعلی عبادت
سب عبادات وچوں نرالی عبادت، اعلیٰ ترین عبادت، تعالیٰ ترین عبادت، معلیٰ ترین عبادت، الہ عرش البرین عبادت، خدا بندے قدوس کے دربار وچ بہترین عبادت. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اعلیٰ ترین اللہ دی عبادت آکھو درود پاک. بولو سارے تے پڑھو ایک باری زور نال. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہ پاک دی عبادت عبادت دا منکر کافر ہے، لہذا جڑا درود دا منکر ہے وہ کون؟ یہ گل سمجھ آ گئی؟ مار کا ادھن اکھے یار اے ادھن بھائی قبر دتے درود شریف پڑھیا ونجے تو نبی پاک نہیں سنتے. ادھن کیوں نہیں؟ اے کوڑ مرے دن کے سچ ہے، کوڑ مرے دن گل سچی. بڑا پرہیزگار بڑے بھائی بچڑا ان ہاں ہاں نہ دبی گئے کرو. ہوں مسئلے پکاون دا ویلا نہیں سمجھ آئے. تمہیں ایک مسئلہ پہ دسے نا گور یاد رکھا. مر کا دن جو اے میاں پہلو تو آدھے کہ درود دے منکر میں خطبے ادھا ادھا گھنٹہ درود شروع کر دیتا. یہ آخر یار یہ درود لینا کی دور یہ کتاب ہے سانو تو بابے اور کوئی نہ پڑھایا. بابے اور کیا تاری اما اور نہیں پتا کہ بابے کو کیا پتا لگ رہا ہے. یہ تو لفظ وہ جان سکتا ہے جب دل چ عشق ہوے محمد رسول اللہ کا. آئی بائی شائی تائی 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 کرنے والے کیا پتا محمد کا مقام کے ہے. وقت اس کو بعد آخر نہ بھائی درود دا منکر تو لوگ آخر کھلا کے کھلائی کیوں پور کے مرنا بئی مانا خدا نو جد نہیں دینی. ہوں البتہ ہوں تلیندیاں آخری آ کے مکوڑا یہ نکلیا جی اے آدھے نو نبی پاک دی قبر تے درود شریف پڑھیا ونجے نہ تو سن دے. تہاڈا عقیدہ یہ ہوئے ہاتھ کھڑا کرو جنہاں دا یہ عقیدہ ہے. کئی بندے این کی بیٹھے تو کئی پہ بیٹھے پکڑے ایک دڑے تو مننا پاؤنا اتنے نہ تو اگلے پہنچ اتنے مننا پو سی واقعی ہوں تھوڑی گند کھانے رہے سنتے کوئی نہ جی ولیاں تھڑیوں صاف چوتھائی کھلو کے آخر تے اللہ دے نبیاں اللہ سائیاں یہ کیا تھے ویجو ہو رہی باہر تو لگے ویجو اتنا داخل ہو بچے اللہ سچ کیا تھے اے آتن ہاؤلاء شرکاؤنا الذین کنا ندعو من دونک. اے تا آتے کھلن جو ایہی نے جناب اے جنہاں نو اسا سڈین دے اسے تے ساڈا یقین آ جو سن دے. تساں کے خیال تہاڈا کے خیال؟ اللہ دے نبی علی کہتے ہیں کفا باللہ شہیدا بیننا و بینکم ان کنا عن عبادتکم لغافلین. میاں دنیا چ وی تساں نیک لوگاں دی کدی ہک نہیں منی. اج ہی تساں ساڈے نال لاونا متھا فیصلہ کہیں سے رہا سانو اس سے خدا دی قسم ہے وہ چا فیصلہ کرے تے آخے جو اصا سچ پیانے ہیں کہ کوڑ سانو اللہ دی قسم ہے اسا ان کنا ان عبادتکم لغافلین. تساں جیڑا کچھ ساڈیاں قبراں تے آ کرن دیا سانو خدا دی قسم ہے سانو پتہ کوئی. شہیدن او گواہ ہے او چا کے فیصلہ چ کرے. اللہ پاک کو فیصلہ کرے سی کہ نہیں؟ یحکم بینہم یوم القیامہ. اللہ آپ ہی آدھا قرآن میں دیہڑے قیامت فیصلہ کرے سا ڈگری میں دینی ہے. اللہ دے سی ڈگری کہ اللہ کے فرما سی فقد کذبوکم بما تقولون. او الو دے پٹھے او ظالم او بے ایمان کذبوکم اے میرے نیک بندے تے تانوں پورے کیتی کھلن ہن کرو مناظرہ. او تا دے کھلن سانو پتہ کوئی نہیں. کذبوکم بما تقولون جو کچھ کریندے ہے تساں تے جو کچھ انہاں دے متھے لایا نے کذبوکم او آدھن اللہ سائیاں چٹے کوڑے بے ایمان سانو پتہ کوئی. اللہ دی ڈگری نہیں آوے سی اس لیے ہاتھ نہ مل کے آخنا بس ہاں ہاں موٹی کتے جی گل ہوئی من لگنی آئی سنتا کوئی نہیں. واقعی اللہ پاک دی عبادت جدو بندہ کرتا ہے توجہ کریا ہو
میں گل مکئی پیا اللہ دی عبادت جڑے تصور نال بندہ کرے کہ سمجھیندا ہے میرے رکوع سجود نو ویکھن والا کون؟ بولو میرے زبان تے دل دے حال بجھن والا کون؟ ویکھن والا کون؟ سنن والا کون؟ جانن والا کون؟ تے جے نال اے آکھے کہ میں جڑی نماز کھلا پڑھنا میرے رکوع سجود نو اے پیر مستان علی شاہ بھی اتھاں ویٹھا بیٹھا ہے تے اللہ پاک ویٹھا بیٹھا ہے، اپنے ایمان نال دسو اے عبادت بن سی؟ بولو عبادت تا بن سی جی آکھے سنن والا کون؟ ویکھن والا کون؟ میرے رکوع سجود نو ویکھن والا کون؟ میرے اتنا ہیٹھا ہون نو سنن والا کون؟ سبحان ربی العظیم آکھن نو سنن والا کون؟ سبحان ربی الاعلی آکھن نو سنن والا کون؟ دل وچ التحیات پڑھن نو سنن والا کون؟ ویکھن والا کون؟ کہ جے آکھے بھئی او بھی ہے تے نال اے بھی سندا بیٹھا ہے یا او بھی سندا بیٹھا ہے پار بیٹھا ہے ککڑ ہٹے یا ارہ وت عبادت بن سی کہ لعنت بن سی؟ بندہ مشرک بنیا کہ نہ؟ درود شریف آئی عبادت جڑا اے عبادت ون کے روضہ رسول اللہ تے کرے تو سمجھے سی جو سنن والا کون؟ ویکھن والا کون؟ تے جے آکھے نبی پاک سندا پیا تے مشرک بنیا کہ کوئی نہ؟ بولو یا آکھو درود شریف عبادت نہیں، یہ درود نو عبادت سمجھیں دیو تو سوا اللہ دے کوئی سنن والا تے جے کر منے سو تے تواڈے جے بے ایمان پھر 14 کب تک کو عبادت سنن والا کون؟ جانن والا کون؟ اللہ پاک اگر کہیں ہور دا خیال ہی وچ بندہ کرے جو میری عبادت نو او بھی ویکھا ہے تے او بھی سندا ہے میری ہر حرکت نو ویکھن والا عبادت تا عبادت اللہ دی بن سی جے اے عقیدہ رکھے جو سنن والا ہی او ہوئے تے جانن والا ہی او ہو میری حرکت نو، اگر اس عبادت دے اندر کہیں دوے دا حصہ رلائیں تے پھر بن سی سانج کھاتا تے عبادت سانج کھاتے والی بندی نہیں، سانج کھاتا ہوئے تو لعنت بندی ہے۔ اللہ پاک اس واسطے فرماندا ہے درود شریف پڑھو میرے پیغمبر تے، گھر وچ پڑھو، مسجد وچ پڑھو، قبر تے پڑھو، روضے تے پڑھو، باندھیاں پڑھو، اٹھیبیاں پڑھو، مگر عقیدہ جے اے رکھے جو اللہ ہی سندا تے محمد ہی سندا تے ہو سو پکے بے ایمان، جے عبادت سمجھ کے پڑھدے ہو تے سمجھو جو سوا اللہ دے کوئی سنن والا۔ بولو سمجھ آئی نہیں گل کہ نہیں؟ اللہ دے دربار وچ جدا ون کے درود پیش ہوندا ہے عبادت بن کے ون پیش ہوندا ہے، جے تیرے دل وچ تصور ہو سی درخواست نہیں کرے سے اللہم آتھا کہیں پہ اللہم صلی علی محمد، اے میرا اللہ تو آکھیا ہے جو میرے پیغمبر دی تعریف کرو درود بھیجو، اے میرا اللہ پاکا مینوں تیری ذات دی قسم ہے تیرے محمد کریم دی شان بڑی اچھی ہے اتنی بلند ہے جو میں جیا پلیت، میں جیا ناقص، میں جیا گناہگار، میں جیا کامل مالا کم طاقت والا جے تعریفاں شروع کر دیواں محمد رسول اللہ دیاں تعریفاں میں پوریاں نہ کر سکساں، کیوں جو کمائیاں محمد دیاں بے شمار ہیں، تعریفاں کمائیاں دے سر تے کری دیاں، جدا میتھوں کمائیاں نہیں گنی دیاں محمد رسول اللہ دیاں تعریفاں ہی نہیں گن سکی دیاں، اس واسطے اللہ سیاں تو مینوں آکھیا صلو علیہ درود بھیجو، میں تینوں پرتا کے پیانا اللہم صلی علیہ، میرے کو نہیں بھیج سکی تو تو آپ بھیج۔ اللہ پاک فرماندا ہے چلو یہ درخواست میرے دربار وچ کیتی رکھو، درخواست تساں دیندے سو تے عبادت دا ثواب تہاڈے نامہ اعمال وچ میں لکھی آساں۔ حدیث پاک دے اندر آندا ہے ایک مرتبہ جڑا درود دی درخواست دیندا ہے 7,25,000 نیکیاں دا ثواب اللہ اس نو بھی دے دیندا ہے۔ پر سمجھے جو سنن والا کون ہے؟ اللہ پاک ہے، چاہے اتھے پڑھے، چاہے قبر تے پڑھے، چاہے روضے تے پڑھے، شریعت نو اس دے مطابق کر کے تسلیم کیتا ونجے تے نہ ایمان ضائع ہوندا ہے نہ دین برباد ہوندا ہے۔ تے ہن اس تو اگوں مزید تہاڈے اوتے خواہ مخواہ دی چٹی ہوئی، ہن 5-7 آدمی او سمجھے پے او ترائے او نال سمجھے پے، چلو میاں ہن این کرو رل مل کے دعا مانگ لو، اللہ پاک تانوں سانوں سارے نو ہدایت دی توفیق عطا فرمائے۔ جس ذوق شوق نال اساں حاضر ہوئے ہیں جلسے تے اللہ پاک سانوں فائدہ نصیب فرمائے، دین اور دنیا دی آخرت دی اللہ پاک تکمیل دی خاطر ثواب دارین نصیب فرمائے، سانوں ہدایت قرآن و سنت تے پکا رکھے۔ ربنا ارنا